غوث پاک نالو بڑا زمانے چ ولی کوئی نہیں، پر جدو غوث پاک نو پوچھیا گیا تسی غوث پاک کیویں بنے، یہ مقام کتھوں لیا، تے آپ نے یہ نہیں فرمایا میں 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی ہے، یہ بھی نہیں آکھیا میں 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا ہے۔ جدو پوچھا گیا مقام کتھوں لے، فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے مینوں ولیاں دا امام بنا دیتا ہے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، بلند آواز میں پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دا پاکیزہ پروگرام بھائی عبدالستار صاحب دی اہلیہ ساڈی باجی مرحومہ مغفورہ انہاں دی سال ثواب دے سلسلے چ اللہ کریم اپنے محبوب دے والدین دا صدقہ انہاں دی بخشش و مغفرت فرمائے، درجات دی بلندی فرمائے۔ باجی نے ساری زندگی بہت خوبصورت گزاری، بڑی با اخلاق سن، انہاں دے عزیز و اقربا اہل محلہ اور گاؤں والے بھی جانتے ہیں کہ انہاں دونوں میاں بیوی نے بچپن تو اپنی اولاد دی تربیت بڑی خوبصورت کی تھی، اور بچپن تو باجی دا اور بھائی جان دا ایک چاہ ہوندا سی کہ ساڈی اولاد دین ور راغب ہوگی اور بچے قرآن مجید حافظ ہون، نبی پاک دا دین پڑھن تے تقریر کرن، اس اپنی خواہش دی تکمیل واسطے انہوں نے اپنی اولاد نو پڑھایا اور واقعی بہترین انداز نال پڑھایا۔ بیٹیاں بیٹے سارے ماشاءاللہ بڑی اچھی تعلیم حاصل کی تھی، بیٹا بھی عالم دین بن گئے، اللہ عالم بعمل انہوں نے بھی بنائے، سینہ کشادہ فرمائے، تو انہوں نے بڑی اچھی تربیت اور بہت خوبصورت زندگی گزاری۔ یقینی طور پہ انہوں نے ان اعمال صالحہ دا اللہ انہوں نے بہترین اجر عطا فرمائے گا۔ یہ تمام نوجوان علماء تشریف فرمانے تو سا خطابات بھی سنے، میں بس ایک دو حاضری واسطے بات عرض کرنی ہے۔ میں رات بھی لاہور سن، 2-3 پروگرام سن، اج بھی لاہور سن، بھائی جان میرے کل گئے، میں کہ میں انشاءاللہ ضرور واپس آ جاؤں گا اور میں انشاءاللہ ضرور شرکت کروں گا محفل میلاد اور ختم پاک دی محفل میرے واسطے بھی سعادت۔ والدین انسان نو اللہ رب العزت ایک مرتبہ زندگی عطا کر دے، کئی نعمتیں اللہ بار بار عطا کر دے، والدین ایک مرتبہ اللہ رب العزت نے قرآن مجید اندر بار بار اللہ نے اپنے ذکر اپنی عبادت دے ذکر دے بعد فوراً والدین دا ذکر فرمایا۔
اور ارشاد فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ اج حافظ شعیب صاحب اور انہاں دے گھر والے نے اپنی والدہ دے اصالِ ثواب لیے اس محفل دا اہتمام کیتا ہے، تو کیا انہوں نے اپنی والدہ تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ اگر ایک اپنے والدین دے آکے قدم دباون، انہاں دا علاج معالجہ کراون، تو کیا بچہ اپنے ماں باپ تے احسان کر رہے ہیں؟ ہرگز نہیں۔ کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہے؟ ہرگز نہیں۔ پھر قرآن مجید چلا بار بار کیوں فرما رہے ہیں وبالوالدین احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ ایک نوجوان کندیاں تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کر رہا، اس نوجوان نے کسے دسیا کہ آ جڑے تیرنا بابا جی طواف کعبہ کر رہے، اے نبی پاک دے صحابی نے، جنہ دے بارے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دینے حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم، ترجمان القرآن، قرآن مجید دا پہلا مفسر، جدے بارے مولا علی فرما دینے کہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جو باریک کپڑے پیچھے چھپ کے خدا دے راز پہ آوے خدا ہے۔ انہاں دا نام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما، تو انہوں کسے دسیا کہ آج جڑے صحابی رسول نے نا بڑے فقیہ صحابی نے جڑے تیرنا طواف کر رہے، انہوں خیال آیا کہ اتنے بڑے صحابی نے میں نہ کوئی مسئلہ پوچھ لما۔ انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی ہے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تے میری اماں نے فرمایا بیٹا میرا دل کردا میں طواف کعبہ کر کے آواں، میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ گرم پتھراں دے تو گوشت کا ٹکڑا رکھیے تو وہ بھی کباب بن جائے۔ میں اتنے گرم پتھراں تے 6 میل چل کے آیا، ماں نو کندھے تے بٹھا کے ہی طواف کعبہ کروا رہے ہیں، تو میں پوچھنا اسی کہ میں اپنی ماں دا اج حق ادا نہیں کیتا؟ آپ نے فرمایا بیٹے کیڑے حق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں۔ آپ نے ارشاد فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیون لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن، اجے انہاں جو ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا ماں دے سارے حق کون ادا کرے؟ انہیں عرض کی حضور میں 6 میل تو ماں نو اٹھا کے لے کے آیا، فرمایا چلیا تو 6 میل اٹھا کے آیا، تیری ماں تینوں 9 مہینے پیٹ چ اٹھا کے پھر دی رہی ہے، پر تیرے تے تیری ماں دے اٹھاواں چ فرق ہے کہ تو خدمت کر رہا سا، مگر جذبہ اندر ایسی کہ تھوڑی دیر بعد ہن ماں دی عمر پوری ہو گئی، ماں دنیا تو جان والی ہے۔ فرمایا تو دی جان دیاں امیداں لگا کے بیٹھا، پر جدو تیری ماں تینوں اٹھا کے پھر دی سی نا، وہ تیریاں لمبیاں زندگی دیاں دعاواں کر دی ہوندی سی کہ میرے بیٹے کو لمبی زندگی عطا فرما۔ تیرے تے تیرے ماں دے اٹھاواں چ فرق ہے، تو انسان اپنے والدین دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا، تے احسان کون کرے؟ اور اگر احسان کر نہیں سکدا اور انسان دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہی نہیں، پھر قرآن چ رب کیوں فرما رہا وبالوالدین احسانا، انہاں تے احسان کرو۔ دراصل اللہ نے قرآن مجید اندر اصول مرتب فرمایا، ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ انسان دے تے اللہ تے رسول تو بعد سب تو زیادہ احسان یا دی ماں دے نے تے یا دے باپ دے نے۔ اللہ فرماتا انہاں تے احسان کری جا، پر احسان جتلاویں نہ، کیونکہ تیرا کوئی احسان نہیں، اجے تے تو انہاں تے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، نہ انہاں تے احسان دے بدلے ادا ہونے تے نہ کوئی تیرا ماں باپ تے احسان ہونا۔ اس واسطے خدمت کری جاؤ، ادب کری جاؤ، مگر احسان نہ سمجھنا، انہاں دے احسان دا ایک دا بھی بدلہ ساری زندگی ادا نہیں ہو سکنا۔ اس مضمون اللہ نے قرآن بار بار بیان فرمایا، سنیے قرآن اللہ اس مضمون کس کس انداز نال قرآن چ بیان فرما رہے ہیں۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا
تشركوا به شيئا وبالوالدين إحسانا ووصينا الإنسان بوالديه حسنا أن اشكر لي ولوالديك إلي المصير۔ قرآن مجید میں 5 آیات پڑھی ہیں، ان 5 آیات وچ 4 رب فرما رہا ہے بالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کر۔ 5ویں آیت وچ اللہ فرما رہا ہے انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر۔ یا اللہ تیرا تے کراں تو میرا مالک ہے، خالق ہے، رازق ہے، تے ماں پیاں دا کیوں کراں؟ اللہ فرمایا جے میں تینوں پیدا کرنا چاہندا، خالق تے میں ہی ہاں، تے میں تینوں آدم وانگو پیدا کر لیندا، نہ ماں تے نہ باپ۔ میں تینوں حوا وانگو انسان دی اصلی چو پیدا کر لیندا، میں چاہندا تے میں تینوں عیسیٰ وانگو ماں تو بغیر باپ تو پیدا کر لیندا، کر کے دسیا کہ کر انج بھی لینا، پر اے سنت الہی نہیں۔ او ماں تے باپ دے وسیلے نال انسان نو پیدا کر دے، او چاہے تے منو سلوا دی طرح آسمان تو رزق اتار دے، پر اتار کے دسیا کر انج بھی لینا، پر نہیں کدے تینوں ماں دے سینے دے وچوں خوراک دینا تے کدے باپ دی کمائی کھلا کے پالنا۔ رازق میں ہی ہاں تے رزق انہاں دے وسیلے نہ دینا، خالق میں ہی ہاں پر انہاں دے وسیلے نہ پیدا کرنا۔ فرمایا پھر جتھے میرا شکریہ ادا کرنا ہے نا، جنہاں دے وسیلے نہ میں تینوں دنیا تے لے کے آیا، انہاں دا بھی شکریہ ادا کریا کر۔ اور علماء فرماتے ہیں کہ قرآن مجید کے اندر 3 آیات ایسی ہیں کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جائے، ایک حصے تے نہ کیتا جائے، تے او جڑے حصے تے عمل کیتا ہے نا اللہ فرماتا ہے میں او بھی قبول نہیں کردا۔ پہلی آیت اللہ نے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، نماز بھی قائم کرو، زکات بھی ادا کرو۔ اگر کوئی نماز پڑھے زکات دا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے میں تیرے سجدے دی لوڑ ہی کوئی نہیں۔ اگر کروڑاں چ زکات ادا کرے نماز دا منکر ہو جائے اللہ فرماتا ہے میں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ دوسری آیت فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا میری بھی اطاعت کرو، میرے یار دی بھی اطاعت کرو۔ جے کوئی اللہ دی لکھ اطاعت کرے کملی والے دا منکر ہو جائے تو اللہ فرماتا ہے میں تیری لوڑ ہی کوئی نہیں۔ اور تیسری آیت فرمایا انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کر، ماں پیاں دا بھی شکر ادا کر۔ گرامی قدر حضرات اللہ دا لکھ بار شکر ادا کرے جب تک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے آنکھیں لکھے ماں باپ دا شکریہ ادا نہ کرے اللہ فرماتا میں اپنا شکر کیتا بھی قبول نہیں کردا۔ میں 26 سال الحمدللہ میں نے گزر کے خطابت ساری دنیا پھری، بڑی بڑے زندگی صدور نو ملیا، وزیر اعظم نو، گورنرانو، میں وزیران نو ملیا، میں زندگی چیئرمین نے ایم پی اے بڑے بڑے علماء بڑے مشائخ نے زیارت کی تھی، میں سارے زمانہ پھر کے میری ایک عادت ہے میں جدو بھی کسی عظمت والے بندے نو ملا نا میں ایک سوال ضرور پوچھنا اپنے علم کے اضافے واسطے کہ میں انہوں نے پوچھنا کہ عظمت کتھوں لئی جے، کتھوں لئی جے، یہ مقام کتھوں لیا۔ میں ممبر رسول تے بیٹھا میں نے آج تک کسی ایک بندے بھی جواب نہیں دیتا کہ آسی صاحب اس منزل تے اس مقام تے میں اپنی محنت نال پہنچیا۔ اگر انسان محنت نالی منزل تے پہنچ دا تو او جڑا مستری دے پیچھے دیہاڑی لگاندا مزدور او کوئی تھوڑی محنت کر دے۔ اگر انسان منزل تے محنت نالی پہنچے تو او بھی تے محنت کر دے نا، پھر تو ہی کیوں اس مقام تے پہنچے۔ میں جدو بھی کسی نے سوال کیتا میں نے 3 جواب ملے، 3 جواباں چو ایک جواب میں نے ہر کسی نے دیتا۔ کسی نے آکھیا میری ماں دی دعا ہے، کسی آکھیا میرے باپ دی دعا ہے، تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے۔ جیڑیاں منزلہ مسلح تے طے نہیں ہوندیاں دعا نال طے ہو جاندیاں۔ میری ملت دے نوجوانوں تے بزرگوں اللہ نے جدو بھی کسی نے مقام دیتا ہے نو کسی دی دعا نال دیتا ہے۔ اگر آج دا نوجوان یہ چاہتا ہے کہ میں بھی مرتبے تے کسی مقام تے پہنچا تو انہوں کسی کو دعا لینی پے گی، ورنہ میرے تے تو ہاڑے تو اگے جننے عظمت والے گزرے نا سارے کسی دی دعا نال پہنچے سن، تے جے او سارے دعا نال پہنچے تے اسی کسی دی دعا دے بغیر کیویں پہنچ سکنے ہاں۔ ادا مطلب ہے روٹ ہوئی ہے، رستہ ہوئی ہے، جننے جننے گزرنا اسے رستے چو گزرنا، او دعا والا رستہ ہے۔ انہوں ماں دی دعا لینی پوے گی، انہوں باپ دی دعا لینی پوے گی۔ میں ایک سطح تے تو اگر او ساری
ساری کیٹیگری گناواں کہ کیڑا کیڑا کس مقام تے پہنچا جو بڑی لمبی فہرست ہے بس میں یہ دس دیواں عظمت تک جیڑا بھی پہنچے ہے بلندی تے مقام تے جیڑا بھی پہنچے ہے وہ ماں تے باپ دی دعا یا مرشد دی دعا نال پہنچے ہے کسے دی نگاہ نال پہنچے ہے سنیے بخارا شریف دے اندر ایک نوجوان بچی دی شادی ہو گئی انہیں بھی ہر ماں دی طرح عرض کیتی یا اللہ میں نے ایک بیٹا دے دے رب حب لی من الصالحین رب حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء رب لا تذرنی فردا وانت خیر الوارثین میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سکھ پتراں دی اے ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے اے میوا نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے پتہ نہیں کیویں ماں دی بے ادبی کر لیندے نے او جھلیا تو تے اجے دنیا تے بھی نہیں سایا جدوں تیری ماں نے تیرے نال پیار کیتا سی اجے تے دنیا تے تو آئے نہیں سا تو تویز گلے چ پا لیندی سی اللہ پتر دے درباراں تے جا کے منت مندی رات نو وظیفے پڑھدی حکیماں دی کڑویاں دوائیاں کھا لیندی ڈاکٹراں کولوں چیک اپ کروا لیندی کیوں مینوں رب پتر دے او پرہیز کرنے بھی شروع ہو جاندی ٹھنڈا گرم تتا ہر چیز چھوڑ دیندی کیوں اللہ مینوں پتر دے اے دا مطلب ہے تو اج دنیا تے نہیں سا آیا جدوں تیری ماں نے تیرے نال پیار کیتا سی تیری ماں نے تیرے نال اودوں پیار کیتا جدو حل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا جدو تس قابل بھی نہیں تھا کہ تیرا ذکر بھی کیتا جائے تیری ماں تے اودو تیرنا پیار کیتی بیٹھی سی اس نوجوان بچی نے بھی عرض کیتی یا اللہ میں نے پتر دے ایسی قبلی والے دی دیوانی کہ انہیں عرض کیتی جب پتر دے گا تو نام بھی محمد ہی رکھاں گی تے نالے عرض کر دیئے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے انہیں بڑا سونا جلال عطا کیتا ماں بڑے چاواں نال بچے نو پال رہی پر جس دن بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے دیکھیا غور کیتا کہ بچہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دے سارے نے پر بہت زیادہ ڈگ دے ماں نے جدو غور کیتا تے ماں دا کلیجہ ہی کم گیا کہ بچے دیاں اکھیاں تے ہن پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبی نہ پیدا ہوئے ماں نے مصلی بچھا لیا مصلی بچھا کے سجدے جرو کے کہن لگی میں میدانی سے منگیا کہن لگی یا اللہ میں منگیا سی پتر دے میں کا نبی دے دین دا عالم بناواں گی عرض کر دی یا اللہ اکھا تو نبی نہ اکھا چ نوری کوئی نہیں ساری زندگی ٹھوکراں کھا کے ڈگدا رہے گا نالے روندی نالے سجدے دردا کر دیے یا اللہ میرے پتر دی اکھاں دا نور دے دے تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگے گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی اماں نے پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں اماں نے اٹھ کے بیٹھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا کہ اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی آج دنیا جنہوں امام بخاری کہندی ہے جا پوچھ کے بیٹھ لو پیچھے دعاواں ماں دی ہیں تسی نہ بولو سبحان اللہ پیچھے دعاواں ماں دیاں پاویں محدثین دا امام ہی ہوئے پر پیچھے دعاواں ماں دیاں اور آسان کر دیواں اس زمانے چ اتنے ولی نے اتنے مزارات نے پر کدے غور کیتا جے نعرے بابے فرید دے لگ دے ہر محفل چ نعرہ لگدا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید بھئی اینے زمانے چ ولی نے نعرے فرید کیوں لگ دے جاؤ جا کے اج بھی پاک وطن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھ لو بابا مقام کتھوں لے نہیں تے اج بھی قبر چ آواز آوے کہ پلا ہوئے میری ماں دا او ماں جنے بچپن چ آکھیا سی فریدا نماز پڑھیا آکھیا میں نماز پڑھی کی ملدا ہے آکھیا پتر شکر ملدی ہے کیونکہ پتہ سے انہوں شکر پسند ہے اذان دی آواز آئی تے آکھیا میں نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں
امی نے مصلی بچھایا تے نالے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی نماز پڑھی سلام پھیرے تے عرض کی امی شکر تے نہیں ملی امی نے فرمایا پتر جو نماز پڑھی تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا اگلی نماز پڑھی تے عرض کی تھی امی شکر ماں نے دسیا کہ پتر مصلی دے نیچے پھر مصلی اٹھایا شکر ملی کھا دی لطف آیا اس ماں تو صدقے جائیے جنہیں شکر دیا پڑیاں کھوا کے پتر نمازی بنا لیا جدو پکے نمازی ہوگے نا پکے نمازی اگو کی دے ساڑھے ایک بزرگ ہوندے سن پیر سید زبیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ میں زیارت لے جاندہ سا تے آپ میں نے فرمان ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے چھ مسجدہ کچھیاں ہوں دیاں سن نمازی بڑے پکے ہوندے سن ان مسجدہ پکیاں ہوں گیاں تے نمازی کچھے ہو گئے مسجد مرسیہ خانہ کے نمازی نہ رہے اے رمضان شریف تے تُساں دیکھیا او جتیاں تک تراویاں پڑھن بندے آپ دے اتنے نمازی پر جو ہی عید دا دن چڑھیا تے زور ویلے کاری صاحب کلہ ہی سن او باقی کتھے گئے یہ دا مطلب ہے کچھے سن پکے نہیں سن کچھے سن بابا فرید جو پکے نمازی ہو گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نا تے نماز پڑھن لگے امی ویخ کے فند باندھیا وے فرید وے وضو تے کر لے از کہتی امی وضو تے بارو کر کے آیا اتنا کہہ کے آپ ہی مصلی بچھایا تے آپ ہی نماز پڑھن لگ پے فرید نے مصلی بچھایا تو در کمرے چ ماں نے مصلی بچھا لیا اما سجدے چ رو کے کہن لگی یا لاج ماں دی لاج رہ جائے اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھنی اج میرا راز رکھنا عرض کی دیا لاج شکر دا انتظام کر دیں میرے فرید کدرے دل نہ ٹوٹ جائے اے دونوں جوانوں ادھر فرید نے سلام پھیرے آؤ مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل دائے عرض کی دی اماں جی آکی ہے اماں نے بیب کے نالے سینے لایا عرض کی دی اماں جی آکی ہے اماں متھا چم کے فرمان لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی پتہ چلے آپ ہمیں امام بخاری ہوئے ہمیں بابا فرید ہوئے پچھے دعاواں ماں دیئے ہیں پچھے دعاواں ماں دیاں امام ابو حنیفہ دی زندگی سناواں حضرت امام ترمذی دی زندگی سناواں غوث پاک نلو بڑا زمانے چ ولی کوئی نہیں پر جدو غوث پاک نو پوچھیا گیا تسی غوث پاک کیویں بنے یہ مقام کتھوں لیا تے آپ نے یہ نہیں فرمایا میں 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی یہ بھی نہیں آکھیا میں 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے جدو پوچھا گیا مقام کتھوں لے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تے رب نے مینوں ولیاں دا امام بنا دیتا ہے پاویں غوث پاک ہی ہوے کائنات دے اندر نبوت صحابیت تو بعد تابعین دا مقام ہے تے جڑا خیر التابعین تے سید التابعین تے امام العاشقین ہے او دا نام خواجہ او ویسے کرنی ہے تے حضور نو پوچھیا گیا انہیں مقام کتھوں لیا فرمایا ماں دی خدمت دی وجہ تو جن نے بھی مقام لے پیچھے ماں دی دعا پیچھے کسے سائیں دی دعا نظر آوے گی تو اگر میرے تے تواڈے تے اگلیاں نو دعاواں نے مقام پہنچائے نے سانو بھی کسے دی دعا نے مقام پہنچانا ہے تو سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم میں منبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کھنڈ کوئی نہ لا سکے گا صرف سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھاں دا بوسا لے لیا کرو اے جویں کہن اوویں کر لیا کرو تہاڈا رب اونجی راضی ہو جائے گا تو اللہ تعالی میری تواڈی حاضری نو قبول فرمائے ساڈی باجی جان شعیب صاحب دی والدہ ایستار دی اہلیہ اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں دی زندگی دی نیکیاں قبول فرما کے اللہ کریم اجر کثیر عطا فرمائے اور سانو جنہاں دے والدین زندہ نے اللہ انہاں سے تو عافیت جنہاں دے ٹر گئے اللہ انہاں دی قبر منور فرمائے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین